کبھی اے نوجوان مسلم تدبر بھی کیا تو نے، کبھی اے نوجوان مسلم تدبر بھی کیا تو نے، وہ کیا گردوں تھا جس کا تو ہے ایک ٹوٹا ہوا تارا، تجھے اس قوم نے پالا ہے آغوش محبت میں، کچل ڈالا تھا جس نے پاؤں میں تاج سرے دارا، اور گدائی میں گدائی میں گدائی میں بھی وہ اللہ حوالے تھے غیور اتنے کہ منعم کو گدا کے ڈر سے بخشش کا نہ تھا یارا۔ تے گل سنیا جے جوانوں تے تڑپ جایا جے، غرض میں کیا کہوں، غرض میں کیا کہوں تجھ سے کہ وہ صحرا نشیں کیا تھے، اور لگژری گڈیاں جوانوں تو اڈے کول، کیا کہوں اور کیا کہوں تجھ سے کہ وہ صحرا نشیں کیا تھے، جہانگیرو جہانگیرو جہاندارو جہاں بانو جہاں آرا، جہانگیرو او جوان جہانگیر سن، او جوان جہاں بان سن، او جوان جہاں آرا سن، او جہان دا حسن ہویا کردے سی جوان۔ اللہ اکبر۔ اور اگر چاہوں تو نقشہ کھینچ کے الفاظ میں رکھ دوں، مگر تیرے تخیل سے فضوں تر ہے وہ نظارہ، تیریاں نظرہ سکرینہ تو اتے جانتے تینوں اپنے اسلاف یاد آن، تیریاں نظرہ پیزیاں تو اگے جانتے تینوں اسلاف یاد آن، تیریاں نظرہ پب جی تو جناب سیٹتے ہوونتے تینوں جناب اسلاف یاد آن، تیریاں نظرہ چوکیاں چرسیاں دیاں دروں گزرن والیاں ماں بہنہ دی عزت تو سیٹتے ہوونتے تینوں اسلاف یاد آن، تینوں ابن قاسم یاد آ جائے، تینوں محمود غزنوی یاد آ جائے، تینوں ابن زیاد یاد آ جائے۔ اللہ اکبر۔ تے پھر اقبال نے شکوہ کیتا، کڑا شکوہ، تجھے آبا سے اپنے کوئی نسبت ہو نہیں سکتی، تجھے آبا سے اپنے کوئی نسبت ہو نہیں سکتی، کہ تو گفتار تو صرف گلہ ہی کرنا ہے، کہ تو گفتار وہ کردار تو ثابت وہ سیارہ اور گواہ دی ہم نے جو اسلاف سے میراث پائی تھی، سوریا سے زمین پر آسمان نے ہم کو دے مارا۔ امام اعظم قائد اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا لوگوں پانچ چیزاں تو پہلے غنیمت سمجھو، اغتنم خمسا قبل خمسن، پانچ چیزاں تو پہلے غنیمت سمجھو، کیونکہ جدوں پانچ چیزاں آ جان، پانچ چیزاں چلیاں جاندیاں نے، کیڑیاں چیزاں فرمایا، شبابک قبل حرامی کا، اپنی جوانی دی ایام دن راتاں تے روز اپنی بڑھاپے تو پہلے غنیمت سمجھ لو، کیونکہ جدو بڑھاپا آ جائے پھر ماجونہ کھاؤ یا ٹیکے لگاؤ، پھر کیپسول کھاؤ یا خوراکاں کھاؤ، بندہ جوان بولو جوان ہو سکتا دسو نا، نہیں نہ ہو سکتا۔ دنیا کتھے ترقی کر گئی، کوئی جوانی دا فارمولہ ہے جے؟
اے چٹے وال کالے کرنے والا کو فارمولا ہے جی مڈوں کالے اگن ہے جی اللہ اکبر امام اعظم نے فرمایا اپنی جوانی نو اپنے بڑھاپے تو پہلے غنیمت سمجھو دوسری حدیث اندر فرمایا قیامت دا درس دیتا جواناں نو نبی پاک نے فرمایا جوانو لا تزال قدم ابن آدم یوم القیامتی عند ربہ حتی یسأل عن رب عن خمسن قیامت دے دن بھی اللہ کریم ادو تک اپنے دربار اندروں پیر چکن نہیں دے گا جدو تک ہر بندے دے کولو 5 چیزاں دا حساب نہیں لے لے گا حساب ہوئے گا ضرور ہوئے گا اج باپ نو حساب دے یا نہ دے تیرا حساب ضرور ہوئے گا جوانا اج معاشرے نو حساب دے یا نہ دے تیرا حساب ضرور ہوئے گا جوانا اج بوڑے باپ نو کر دے اندر ٹھڈا مار یا گالی کڈ تیرا حساب ضرور ہوئے گا اج معاشرے دے اندر ڈکیٹیاں کر یا قتل و غارت کری یا فساد کرتے بساں کٹ تیرا حساب ضرور ہوئے گا لڑائیاں لڑ تیرا حساب ہوئے گا جو مرضی کر تیرا حساب ہوئے گا آج قدم اٹھا اٹھا کے سینہ تان تان کے پیا چلنے قدم نہیں چکن دینا رب نے نہیں چکیا جائے گا جوانا نہیں چکن دینا رب نے قدم ایک بھی کی کہنا ہے اللہ نے فرمائے گا میرا رب تعالیٰ دسنا ان عمری ہی فیما افناہو دس اپنی عمر دے بارے اے عمر کتھے گزار کی آیا وعن شبابی فیما ابلاہو اپنی جوانی دس کتھے گزار کی آیا اپنی جوانی کیویں گزار کی آیا اے چٹے ہو گئے کیویں ہوئے اے جوان تو اپنی جوانی دا مختصر عرصہ کیویں گزاریا اللہ اکبر پھر اللہ قدم چکن دے گا دسنا اپنے باپ نو نہ انداز اپنی امی نو نہ انداز میں تیرا کو صاحب دینا ہے پیسے لے آؤ گل مکاؤ ساری ساری رات محفلاں دے اندر باپ بوے دی راہ پیا وے خدا ساری ساری رات باپ دی اکاؤنٹاں تے عیاشیاں باپ بوے تے ول وے خدا پیا باپ دی اگوں اکھاں کڈے تے تو کڈے جوانا جوان جو گیا میرے ابا جی کہندے نے کہ جدو پتر تسی نکے سی مینوں کوئی ٹینشن نہیں سی ہن جوان ہو گئے ہو مینوں بڑیاں ٹینشناں نے ہن مینوں رات نوں نیند نہیں آندی میرے ابا جی کہندے نے اللہ خواہ ہن سمجھ آندی ہے کہ میرے باپ کیوں ایویں کیا کر دے اللہ اکبر حضرات محترم توجہ کیجئے غور کر دے جانا ذرا کنجدا جوان بننے کنجدا جوان بننے اپنے اسلاف نو ویکھ لے اپنے آبا و اجداد نو ویکھ لے او کنج دے جوان سن اللہ اکبر حضرت عمر بھی تے جوان سن 27 سال دی عمر جرت تے کسے کافر دی کہ میرے نبی والے ویکھ سکے انج دے جوان حضرت عثمان بھی تے جوان سن اللہ اکبر ساری زندگی سیدنا عثمان نے بازار دے اندر نظراں چک کے سامنے آن والے بندے وال نہیں ویکھیا انی شرم تے نہ حیا انہاں دیاں کھاں دے اندر جدوں میرے نبی نے اسلام دا اعلان فرمایا اور لوگوں دار ارکم دی اندر کون سن وہ سارے جوان سن حضرت علی کون سن وہ سارے جوان سن کڑیل جوان سن طاقتور جوان سن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان جوان سن اوے عشرہ مبشرہ سعید بن زید عبد الرحمن بن عوف حضرت ابو عبیدہ بن جراح ایک کون سن جوان سن سعد کون جوان سعید کون جوان گل مک دی مکائیے بلال کون جوان او کنجدا جوانے کالے ہونٹ موٹے موٹے گنجلے وال کالے رنگ دا غلام ابن غلام ماں بھی غلام باپ بھی غلام حبشے دی اندروں وکدا وکاندا میرے محمد دی دہلیز دی آیا اج دی جوانی بنا لئی کہ چل دائے جوان زمین تے وے دے قدمہ دا کھڑا کلا دی جنت اندر بھی آؤں دا
اللہ اکبر گل مکائیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ جوان روم و فارس نو فتح کنے کیتا جوانہ نے طرابلس دے اندر فتوحات دے چنڈے کنے گڑے جوانہ نے اوے اندلس دے ساحل دی اتے 100 دے قریب کشتیاں نو کنے آگ لگوائی طارق بن زیاد جوان نے اجدہ اللہ نے کرم کیتا اجدی اللہ نے اس جوان دی جوانی دی اندر برکت پا چھٹی کہ اللہ تعالیٰ نے اندلس نو مسلمانہ دے سامنے 800 سال تک پلیٹ دے اندر رکھ کے دے چھڑیا 800 سال تک حکومت کی تھی جو جوان سدھے ہوئے اللہ اکبر جدو جوان سدھے ہوئے نا تے چین تک کوڑے پہنچے مسلمانہ دے جدو جوان سدھے ہوئے ٹھیک ہوئے یورپ تک کوڑے پہنچے مسلمانہ دے اوہ عقبہ بن نافع کوڑا سمندر دی اندر محیط الاطلس دی اندر کوڑے دے پیر نے اور سمندر تے نظرانے کہندہ یا ربی محمد اے اللہ دے نبی محمد اے نبی پاک دے رب اے میرے خالق کائنات اے رب محمد اگر میں نو پتہ چل جائے سمندر دے پرامی کوئی کافر قوم رہندی ہے محمد دے غلام ایتھے بھی کوڑے پا دے اللہ اجدے جوان سنو اللہ میں تینوں گلاں کیوں سنا رہے ہیں تیری تے انہاں دی کی نسبت ہے تیری تے انہاں دی کی نسبت ہے تیریاں راتاں کتے انہاں دیاں راتاں کتے اور راتاں دے قیام کرنے والے تو راتاں نو شیطاناں دے نال اور دن دی اندر روزے رکھنے والے صوم و صلاۃ دے پابند تیرے کو ایک نماز فجر دی نہیں پڑھی جاندی